اندر جما لیا بٹھا لیا اللہ اللہ مردے مر گئے نے لیکن انہاں اللہ دے علاوہ کسے اور دروازے تے جا کے اپنی نیاز زمین نہیں جھکائے مصیبتاں دے پہاڑ ٹوٹ گئے نے اللہ اللہ جو کچھ مرضی ہو گیا مصیبتاں دے اندر پریشانیاں دے اندر جدوں اتنی بڑی مصیبت آ جاوے انہاں دی زبان تے یہ آندا جو کچھ ہو رہا اللہ دی مرضی دے نال ہو رہا ہے اساں اللہ دی رضا تے راضی ہے اللہ فرماتے والا نجزینہم اجرہم بأحسن ما كانوا یعملون اللہ فرماتے میں قدردان دنیا والے اندر بھی کوئی احسان کر دے تے او دنیا نا قدر شناس نہیں ہوتے اس بندے دی قدر کر دے گے اللہ فرماتے میں تے بڑا قدردان میں تواڈے ایمان دی قدر کراندا او دا تانوں بدلہ تے صلہ عطا کراں گا آخرت دے اندر دنیا دے اندر بھی تواڈی زندگی پاکیزہ بناواں گا تے آخرت دے اندر میں تانوں اچھا اجر عطا کراں گا اے میرے مولا کیدا اجر عطا کرو گے فرمایا ما کانوا یعملون جڑے دنیا تے چنگے عمل کر کے گیا ہے میں اودا بدلہ عطا فرماواں گا دوسرے مقام تے اللہ دا قرآن ارشاد فرما رہا لوگ جڑے ایمان لے آئے نمبر 2 وعملوا الصالحات انہاں اعمال بھی نیک کیتے اچھے عمل کیتے نیک اعمال کیڑے نے جڑے شرک و بدعت ریاکاری تو پاک ہون جنہاں دے اندر دکھلاوا نہ ہوئے جو کم بھی او کرے محض اللہ کو راضی کرن واسطے کرے اے دنیا دے اندر نام چمک جائے فلاں آدمی نے مسجد بنوا دیتی ہے فلاں آدمی نے آئٹم کر دیتا فلاں آدمی بیوہ کا خرچہ اٹھا رہا فلاں آدمی یتیمہ دے گھر دانے سٹ گیا نا فرمایا میں اللہ دیا عمل وہ قبول ہوئے گا جڑا شرک کو بھی پاک ہوئے گا بدعت کو بھی پاک ہوئے گا ریاکاری کو بھی پاک ہوئے گا میں اللہ دے دربار دے اندر وہ عمل قابل قبول ہوئے گا وہ دے دل دے اندر پاس اللہ دی رضا ہوئے نہ دنیا دی شہرت ہوئے نہ دنیا کا دکھاوا ہوئے فرمایا الذین آمنوا نجات واسطے اخری نجات واسطے پہلا نمبر ہے کہ بندے دے دل دے اندر ایمان ہونا چاہیے حاضر تائی مسلمان نہیں بڑا خرچ کر دیتا آج بھی لوگ ہم مثالہ دیتے ہیں کہ تو کوئی حاضر تائی دے نہیں جیڑے بڑے عمل کر رہے اگر ایمان موجود نہیں تے وہ تا کوئی فائدہ مشرکین مکہ بھی نیک عمل کرتے ہیں ہمارا سمجھو تسی عمل کرتے ہو ساڑھے بھی تو اتنا بندہ ہی کوئی نہیں جنہیں انہیں حج کی دے ابو جہل بھی حجی آئی ابو لہب بھی مکہ دے طواف کرتے ہیں مہمان نواز جڑے حجی جاتے ہیں انہوں ستو بھی لاتے ہیں شہد بھی لاتے ہیں انہاں دی روٹی کا انتظام کرتے ہیں انہاں دی آؤ بھگت کرتے ہیں عزت احترام کرتے ہیں یہ نیکی کا کام نہیں نیکی کا کام ہے لیکن ایمان دل دے اندر موجود ایمان نہیں بے شک جتنے مرضی نیک عمل کرتا ہے پہلی شرط الذین آمنوا یقیناً لوگ جڑے ایمان لے آئے وعملوا الصالحات اور اعمال کیتے نیک اچھے بھلے میرے والا انہاں کا نتیجہ کیے انہاں دی محنت کا ثمرہ کیے پھل کیے اجر کیے
اللہ فرماتے کانت لہم جنت الفردوس نزلا ایمان والے واسطے میں اللہ نے جنت دے اندر باغ تیار کر رکھے انہاں دی ایمان نوازی واسطے میں جنت دے اندر قسم قسم دیاں چیزاں میں اللہ نے پیدا کر دتیاں نے اللہ لیکن ایمان چاہیے ہے کہ ایمان اپنا مضبوط رکھنا کانت لہم جنت الفردوس نزلا جنت الفردوس کا جڑا مقام ہے پوری جنت نالو اعلیٰ تے عرفہ مقام ہے اللہ فرماتے ہیں جنت الفردوس دے اندر اپنا مہمان بناواں گا او میرے مہمان ہون گے تے میں رب انہاں دا میزبان ہواں گا من عمل صالحا جس نے بھی نیک اعمال کیتے میں انہیں نیک اعمال ضائع کوئی علاقے دی شرط نہیں علاقے دی شرط نہیں بڑے خاندان دی